او اینا ساریاں چیزاں نالوں او گلاں سونے دیاں مٹھیاں ککھ سواد نہ ککھ سواد نہ او مصری اندر تے اسا کھنڈا بھی چکھ ڈٹھیاں او اینا ساریاں چیزاں نالوں او گلاں سونے دیاں مٹھیاں اینا ساریاں او گلاں سونے دیاں مٹھیاں او اینا ساریاں چیزاں نالوں او گلاں سونے دیاں مینوں کوئی آکھے رضوی جیوں دا ایتھے آیا سفر دے پہلے مہینے تو 7واں مہینہ 6.5 مہینے دن تے آیا ہوئے نے ہر جمعے نبی دیاں تعریفاں کرنا ہے میں کیا اس واسطے کرنا وا سونے دیاں گلاں مٹھیاں لگ دی جیڑا کسے دا ہوئے عاشق ہووے او گل اسے دی کردا سو عذر بہانے لا کے او مرنے او دے مردا اللہ حبیب یمن نو میرے آقا اتے لے گئے فرمایا کیڑا چن توڑنا ہی دس ایس چند دی گل کرنا ہے دھیان آقا دا حبیب یمنی وال انہیں آخیا جی ایسے چند دی گل ہے میرے نبی دی انگل ہل دی ہے بھائی جدھر انگل جاندی ہے حبیب یمنی کہنے لگا ٹوٹا نہیں فرمایا دھیان کر جدو دھیان ماریا میرے اگا انگل دا اشارہ کیتا ہے چن ادھا پہاڑی دے ایس پاسے ادھا پہاڑی دے اس پاسے کہنے لگا سونیا کلمہ پڑھا دے اپنا غلام بنا کلمہ پڑھا اپنا غلام بنا فرمایا نہیں ایک اور بھی تیرا سوال ہے جی دوجا سوال بھی کر انہیں اگر نہیں ان سوالوں تو رہا صدیق اکبر دا پیر پائی بنا لو وہ نہیں سوال کرنے فرمایا نہیں تے تو نہیں دسنا تے میں دسا میں نبی ہاں مینوں غیب ہے شیخ صاحب مینوں غیب ہے النبوۃ ہی یا اطلاع علی الغیب المخبر عن الغیب والمخبر عن الغیب النبی السامع لصوت الخفی دس میں دساں انہیں آخیا جی رہن دو فرمایا میں دساں لگا سونے دسو فرمایا تیری ایک بچی جی منہ بول نہیں سکتی پیروں نال چل نہیں سکتی وہ یمن اندر بیمار ہے تو گھروں ٹریا سے یہ نیت لے کے اگر وہ اللہ دا سچا نبی ہویا دعا کرواواں گا تی ٹھیک ہو جائے فرمایا حبیب یمنی گھر جا کے ویکھ لے تیری بچی بھی ٹھیک ہو گئی حبیب یمنی کئی دنوں کا سفر کر کے گھر آیا گل مک چلی جے بڑا سفر کر کے گھر آیا تے آ کے کہن لگا اے دیے بوا کھول پتا سی نبی نے کیا چھڑیا تی ٹھیک ہو گئی ہے وہ بچی جڑی بول نہیں سکتی آندی ہے کون ہے جڑی ٹور نہیں سی سکتی وہ آ کے بوا کھول دیے یہ ٹھیک کیویں ہو گئی انہیں آخیا ابا تیرے آن تو پہلا ایک سونیاں جہاں زلفاں والا آیا سی انہیں میری کمر دے ہاتھ پھیریا ہے میں بولن بھی لگ پئی ہاں میں ٹرن بھی لگ یہ کسی نے دی ہے چٹ وہ انشاءاللہ میں کر دینے لگا ہوں اسی میں سونے انہوں دے گھر آئے ہو کرم کیتا جے کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ غریباں
آواز بلند لاکھ دی آؤ غریباں دے محلے یا محلے یا رسول اللہ کدھی آؤ غریباں دے محلے یا رسول اللہ اسا گناہگاراں راہ تیرے نملے گناہگاراں راہ تیرے نملے یا رسول اللہ یا حبیب اللہ گناہگاراں راہ تیرے نملے یا سونیا ادھر آ گئے ادھر آ کے کانڈ تے ہاتھ پھیرنا ہے سونیا کرم ہو جانا ہے ساڈے ویڑے ایک کری قدم لا جاؤ اسی تے اگے تواڈے اختیاراں دا اعلان کرن والے ہائے ہائے سونیا اسی کنجوس نہیں کٹ کٹ کے زباناں تواڈیاں تعریفاں نہیں کردے تواڈیاں تعریفاں کردیاں تے سندیاں ساڈے چہریاں تے قبر دے اثرات نمودار نہیں ہوندے ساڈے چہرے پھٹ نہیں جاندے ساڈے چہرے گلاب تے پھول لنگوں چمک اٹھدے سونیا لجپالیں دو جمعے تیرے اختیار بیان کیتے اگلا جمعہ تیرے بلال دیاں شاناں بیان کرنیاں سونیا ساڈے تے خوش ہو جاؤ ساڈے گناہ معاف ہو جان ساڈے تے نظر کرم ہو جائے اللہ بھی راضی ہو جائے مازاق دے کاجل والیا تسی بھی راضی ہو جاؤ اللہ تعالی حاضری قبول فرمائے